بیگم شمو، شمو۔ ہاں جی۔ ہائے ہائے، تیاری ہو گئی؟ اج بالکل میں ابھی تیار ہاں۔ تے بس ٹھیک ہے، میں آدھے بیلی لے پیا جانا، 5000 روپیہ پھڑی لیاواں۔ جی۔ بندہ ویہلے ہتھیں چنگا نہیں لگدا، فروٹ شروٹ لے کے جائیے۔ تینوں پتہ ہے، تیری ماں میری کنی عزت کردی ہے۔ بالکل۔ سارے جوائیاں نالوں مینوں اگے رکھدی ہے۔ ہاں جی۔ تے میری ماں کدے گئی ہوئی؟ اماں گئی گوانڈھیاں گھرے حقہ چھکن۔ بیگم، میری ماں دی مینوں سُر نہیں لگدی پئی۔ ایں حفلہ توں جیں طرح ویکھیے تے گھرے، ہٹ تے ویکھیے تے گھروں باہر۔ اچھا، انہاں گلاں نوں چھڈ تے جا پیسے لے آ، آپاں چلیے، کویلا ہوندا پیا ہے۔ ماں دے گھرے جانے تینوں بڑیاں کاہلاں بڑیاں آئیاں نے، مسک وی نہیں تاں۔ میں لے آؤنا، چل۔ ٹھیک ہے۔ اماں۔ ہاں۔ صبح نا کدے بوہے بوہے نکل جانی؟ وے میرا پتر، کدے ونجنا ہئی، حقہ چھکن گئی آں تے آ گئی آں۔ تے چلو ہن توں گھرے بہو، ہن کدائیں نہ نکلیں۔ میں جاندا پیا 5000 روپیہ لون تے آدی بیگم نوں آدے سس گھرے لے کے جاؤں گا۔ تے شاید سانوں اوتھے رات ہی پے جاوے۔ ونج ونج، اوہدا تاں تینوں بڑا دھیان خیال ہے، اماں دا تاں خیال ہی کوئی نہیں۔ او تاں 5000 ہی منگی گیا۔ ساورے دی تیاری ہو گئی۔ رن مریدا جیویں آہدی ہے، اوویں کر۔ تے سواریاں کی لتر مارنے شروع کر دیواں، مڑ راضی ہے؟ توں تاں چاہنی ہے بھئی نونہہ تیری گھرے رہوے ہی نہ۔ کوئل طرح ٹٹاں باہر منگدی رہنی ہے۔ میری سوانی جنا میرے نال پیار کردی ہے، میں اونوں کیویں لتر ماراں یا کیویں اونوں کٹاں، کیویں اونوں بھجاواں؟ اس جو پوائے ہن تویت، تویت بلیندن، توں نہیں بلیندا جگیا۔ اماں گل والی چس کرا دتی ہے۔ او جیڑھی عورت آدے میاں دی خدمت کرے، اوندی فرمانبردار بن کے رہوے، او تسی آہدے نے تویت پوائی کھلوتی ہے۔ کر طرفداریاں تے نال تابعداریاں۔ میرا تاں خیال ہی کوئی نہیں، جس تینوں جا کے وڈا کیتا ہے، او اج بھل گئی تے پچھے آئی سوانی چنگی لگ گئی۔ جے اماں اوندے نال توں صحیح رہویں نا، او سارا دن تینوں مٹھی بھرے۔ اے او کالاں دی تیرے اگوں بولدی نہیں ہے، تے مڑ سارے قصور اسے دے بنا دینی توں۔ وے ونج، وے ونج، جا 5000 لے آ، اونوں راضی کر، میری چھوڑ گل۔ توں اندر جا، بس چھڈ، ساری زندگی گلے ہی چائی پھریں، کوئی بندے نال بندہ جڑن دتا ہی اج تک؟ جڑن دیساں میں، ہن توں گیا وگ، او بیٹھی ہے کلی۔ ہن او جانے تے میں جانا، تے کول میں پچھدی کیویں نہیں، میرے چھوہر نوں ونجا لیا توں، گندی ماں دی دھی۔ آ پکھا جا کے مار دینی آں، ساری گرمی ٹھنڈیاں ہواواں لیسی۔ تیری ماں دا جاوے سر، آ گندی ماں دی دھی آ، اے پکھا میں رکھیا ہویا آپ دے واسطے۔ توں مینوں اے جیڑھا نا مچھر وڈھیندا، مینوں دیندی اے پکھا جا کے، کاشا چھوڑی اے گھر چ۔ میرا حقہ او توں ماں گندی نوں جا دتا۔ ہن میرا چھبا توں ویلا کر لیا، ہن نہ توں کوئی دیگچی چھوڑی، نہ کوئی کپڑا، نہ رضائی، نہ تلائی۔ او نہ تے یا کتی ولایت دیا۔ امی جی، میں تہانوں آدی ماں سمجھنی آں تے تسی میرے نال ہر ٹائم نہ لڑیا کرو۔ کیوں نہ لڑاں تیرے نال؟ میری دھی اوہ ہے جیڑھی ہے، نہ ہوئے کدی دھیاں بنیاں۔ امی جی، جدوں تسی مینوں ویاہ کے لیائے سو، اودوں تاں آہندے سو میری سکی دھی ہے۔ ہن تسی مینوں آہندے توں نونہہ ہے، دھی نہیں ہے۔ تے توں ہے وی نہ دھی، کتھوں ہے کڑمی بھوری؟ میں انہاں ہتھاں نال یارو کمائی کیتی۔ اوئے میں نہراں دے پانی لائے، اوئے میں پکیاں تے کم کیتے، میں جھونے لائے، میں نرما چگیا تے گھر بنائے، تے توں رڑی کرن آ گئی ہے، رڑی ہووی۔ اے شالا تیری دھوڑ اڈے، اے شالا تیری منجی نکلے۔ امی جی، میں اک پکھے دی گل کیتی سی، ہور تے میں کوئی شے نہیں لے گئی۔ اگر کوئی لے گئی ہاں تے تسی مینوں دسو کہ میں کی لے گئی ہاں بھلا؟ توں اس ماں دی دھی ہے جے ساری زندگی تیرے پیو جبارو نوں تلے لا کے رکھیا تے توں میرے پت نوں تلے لائی ودی ہے۔ اب شالا نہ لگے متھے۔ خبردار، باہر اندر، باہر۔ مایا ویکھ لا، ارکاں نکلیاں ودیاں۔ آ ویکھ میرے کپڑے تے اے گھنگرے پا کے تے ونجوں میں اپنے پیکے، توں کیویں ویسیں؟ چل اندر، اندر وڑ۔ اچھا ٹھیک ہے جان۔ وڑ اندر، اندر وڑ۔ او لال او، اے تیری شالا رڑی ہووے، او وی رڑی۔ پکھے لا ویندی ہے۔ گندی ماں دی دھی، میں دی تے پکھے تے کھلے سویا میں۔ پکھا جھلاں، باجا میں تینوں پکھا جھلاں۔ واہ لعنتی او گاں دے پترا۔ او بکواس کیویں کریندا گدھیے توں؟ لے دس بھائی۔ ہن سوری پئی ہوندی اے۔ اے سوری بہن دی پراں رکھ توں چا کے۔ چغل نہیں تاں۔ او او جیہڑی تینوں میں گل کیتی، اس گل دا اثر تینوں کوئی نہیں، چگالا۔ حد ہو گئی بندیاں دی۔ اصل تے میرا بھرا تہاڈی غیرت مک گئی اے۔ اک تیری سوانی آوے، اصل مبارک دیوے، آ بکری سوئی اے۔ ہیں؟ چگل نہیں تاں۔ کٹ فون پراں۔ او بیگم، ہور آویں ایدے۔ ہاں، کی ہویا اے؟ او گانی کی آہدا پیا؟ کی آہدا اے؟ اکھے تیری سوانی اے، سانوں مبارک نہیں دتی اے سو۔ ایڈا مولا میں کڈھی کھلا۔ لے، کیہدی مبارک؟ او گانے کی آہندی بکری سوئی اے، تے اس آکھیا بھئی تیری سوانی ساڈے گھرے آئی وی اے، تے بکری دے کول لدھی ٹپدی رہی اے، سانوں مبارک نہیں دتی اے سو بکری سوئی دی۔ لے، کر لے گل۔ کہندے نیں بکری سوئی اے تے مبارک نہیں دتی۔ بھئی انہاں دے گھر کیہڑا پتر جمیا میں مبارکاں دیندی؟ حیاتیاں، حیاتیاں، واہ بیگم واہ، چس بنا چھڈی اے کہ۔ او مولا بخشا، گھرے ہیں؟ ہاں، گھرے آں، بوہے چھت آ گیا ٹاپا۔ کیا چگالا کے۔ منہ چا کے آ گئے نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او کی حال اے؟ ٹھیک ٹھاک۔ بھرجائی واہ واہ، سر تے کر کی اے وے، پھلسیاں دور دور کردی جاندی۔ او نہیں بھرا۔ کیویں آ او تاں تری جی کڈھی ونا، جیویں کاں دی پوچھلی کھلی کیتی ونا۔ بابے آکھن شاہ گدی نشین بنوں۔ بلے بلے، ساری زندگی تیرا پیو گدی چکیا نا، ہن توں گدی نشین بنوں اے۔ ایہو جی گل نہ کر، بڑا بھرجائی وی سندی پئی، پر تیرا پتر وی سندا پیا ای۔ اس گل دی کسے بندے نوں بھل اے، اے پورا علاقہ جاندا کرتوتاں نوں۔ یار، ہن ایویں نہ گلاں، اچھا، گل اے اے۔ ہاں۔ تیرے بڑے چرچے ہوندے پئے نیں پل تے، جیہڑا پرسوں بندہ کٹیا ای۔ تے میں کمال کرینا یار۔ مولا بخش یقین جان سکے، 10 بندیاں دے اگے سینہ تان تے کھڑوتا رہیا۔ اس آکھیا چاٹاں ہک ہک نوں ماریاں سو، ہاں۔ لگ سر گئی انہاں نوں۔ ایویں، ایویں۔ ایہو جہے تھپے ماردا، درختاں توں چڑیاں اڈدیاں آئیاں۔ ایویں گل اے۔ ساری زندگی میرے پیو کبڈی کھیڈی۔ ایویں۔ بندے دے منکے بھنے۔ ایویں۔ ہیں؟ میں اوہدا پوترا، میں بندے کیویں نہ کٹاں؟ واہ جی واہ، واہ جی واہ۔ جیہڑا بندہ میرے کول کھنگورا مار تے ٹپ جاندا نا، مینوں ایویں لگدا جی مینوں گولی لگ گئی۔ ہاں، تے اوہدی موت پکی اے۔ پکی۔ اچھا، توں دس بھئی خیری آیا؟ میں تاں نہ کوئی بھرا نوں چاہ پچھی، نہ پانی پچھیا ای۔ چلو، میرے کول وی ایڈا ٹائم نہیں آ، توں آکھ وی دیندا میں پینی کوئی نہیں آئی۔ نیک مہینہ میرا بھرا، روزہ نہیں رکھ سکدے نیں؟ روزہ یار پتہ کی اے؟ او میرے پتے چ درد ہوندی، میں تاں نہیں روزہ رکھدا، منٹ کو بعد تے میں دوائی لینا۔ شابسا، شابسا، واہ میرا سوہنا ویر، واہ، چس کر دتی اے۔ پچھلے سال ماہ رمضان آیا، توں آکھیا یار میری وکھی چ پیڑ ہوندی اے۔ جے کسے ہور بندے نوں پچھ لو، بھرا روزہ رکھے؟ نہیں یار، میدے چ درد ہوندی اے۔ اج پٹھے چھکیجے ودے نیں۔ میرا بھرا، آئے منکے نوں درد اے۔ میرا بھرا، مینوں شوگر ہوئی ودی اے۔ او میرا بھرا، کوئی خیال کیتا کرو، نیک مہینہ ہوندا، روزے رکھے کرو، کیوں نہیں رکھدے او تسی؟ آ بہانے لاونے چھڈ دیو۔ ہاں، سوہنی گل کیتی بھرا۔ بھرا، تینوں تیرے سکے پیو موئے دی قسم اے، توں کنے روزے رکھے؟ اللہ دا شکر اے میرا بھرا، سارے روزے لئی آندا سوں، تے اج دا روزہ رہ گیا اے۔ مولوی صاحب حال دوائی گھتی رکھی، میری سوانی دی اکھ نہیں پٹیندی۔ جنی اوندی طبیعت اے، ست اٹھ تاں پھلکے کھاندی ہونی تے اوندی کتھوں اکھ کھلنی نیستی چ؟ ہاں، تیری ماں دے جاندی اے یا تیرا پیو دے جاندا اے؟ ست اٹھ پھلکے کھاندی، کھاندیاں تے اپنے بندے پلوں کھاندیاں، تیرے پلوں نہیں کھاندی۔ او بھرجائیاں میں رس گئی اے، میری ماواں بجا وڈیاں بھرجائیاں ہمیشہ ماواں ہوندیاں۔ توں تاں لڑ پئی، دل تے گل لے لئی۔ مینوں عادت اے کتے طرح بھونکن دی، جنا چر میں بھونکاں نا مینوں روٹی نہیں ہضم ہوندی۔ شکر اے اپنے منہ منی آئی۔ حیاتیاں۔ اچھا میرا بھرا، مینوں دس آیا خیری ایں؟ او یار، میں سچن آیا اس گلوں آں۔ ہاں۔ بھئی اللہ تیری زندگی کرے۔ ہاں۔ اللہ تینوں خوش رکھے۔ میں جاؤں گا سوہریاں تے، 5000 روپیہ دے، بندہ ٹوہ ٹپے نال جاوے۔ ساورے تیرے میرے نہیں اے، نہ کہ ٹوہ ٹپے نال بندہ جاوے۔ او کمائی کیتی کرو، سر دیوار توں لٹ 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 ہر پاسے کرنا اے۔ آ کم تے توجہ کیتی کر، پیسے کما تے مڑ جا ساوریاں تے۔ لے کر لے گل۔ او رن مریدیاں کرے کہ پیسے کماوے، سارا دن او گوڈے دے نال لگ کے بہندا اے۔ او چاچا جگا، ساڈے کول پیسے پوسے کوئی نی، نالے میرا ابا کیہڑا تہاڈے وا کماوندا پیا اے؟ آ مولا بخشا، آدی سوانی تے پتر دیاں گلاں سندا پیا، اتوں مینوں رن مرید سددے پئے، تے توں گھگو بن کے بیٹھا، بول کوئی سوانی دے اگوں۔ میں تاں کی بولاں، توں جو لکڑ دا باندر بن کے میری سراندی چڑھ تے بہہ رہیا۔ چل میرا بھرا، نکل ایتھوں۔ او یار، ایہہ جیاں گلاں نہ کر، بھرجائی ماں توں ہی سمجھا، 5000 روپے دی ضرورت اے، دو تناں دے بعد واپس کر دیساں۔ میں آدے سوہرے تے جاؤں، خدا دا ناں اے، مینوں 5000 روپیہ دیو۔ سوہریاں تے توں جاؤ اے، اسی نہیں جاؤ اے۔ میں 1 روپیہ وی نہیں دینا، نہ میرے کول ہے۔ تے نیواں نیواں ہو کے چلدا وا۔ او ٹرانگ والے جیہڑے تہاڈے پان چوری ہو گئے؟ اچھا، چل پراں، ٹرانگ والے چوری ہو گئے۔ جا تے ٹرانگ شرانگ ویچ، بھاویں پیٹیاں ویچ، بھاویں پیڑیاں ویچ، بھاویں منجیاں ویچ، جا تے گزارا کر۔ اٹھی۔ پورا 1500۔ او پراں ہو جا۔ نہیں۔ اک توں آ چگلاں بڑیاں بڑیاں، چگلاں پر نکل۔ نکل۔ ٹر اتھوں ملی۔ پراں ٹر جا گا۔ ٹر جا پراں۔ جائے تیرے پرس چ ہووے کوئی 500۔ میں کہندی اٹھ کے نکل اتھوں۔ جانا ہے، چل۔ آکھ لعنت، ٹر، ٹر، لگا، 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 پرا، پرا سر لاہ جا۔ آ مرنی سائیں کے، آ بچیا مویاں دے آ کے۔ مولا بخش، ایہدے سنگتاں کولوں ایویں ٹھیک ہے۔ او کی کریے، ایویں کتا تے بندہ بوہے چڑھ تے آ جاندا روز دیہاڑی۔ اے ابا، چاچا ڈھیٹھ کڈا سے؟ او میرا پت، اتھوں گھنا ڈھیٹھ، توں بیٹھا بیٹھا وڈے دی گلاں سندا ایں اوئے۔ پٹھے کائے کتریاں، پٹھے کائے کتریاں۔ چل۔ کترا، کترا۔ توں وڈیاں دی گلاں نہ بیٹھا کر۔ اچھا۔ چل۔ نہ ماریا کر، اکو اکو پتر ہے ساڈا۔ چلو، او نہیں مارنا، میں تینوں مار لینا۔ بیٹھی ہوئی ویکھ۔ لے لو سکیاں روٹیاں توں، اٹے والیاں جتیاں توں، پاپڑ لے لو، نمکو دال۔ اٹے والیاں جتیاں توں، سکیاں روٹیاں توں۔ ہاں رولا بھرا، کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے۔ توں سنا؟ طبیعتاں صحتاں؟ ہاں جی، ٹھیک ٹھاک۔ آ گھرے، تینوں کوئی روٹی پانی کھواواں؟ نہیں، مہربانی بھائیا، کم تے وناں۔ ہاں رولا، بڑا دل خوش ہوندا جسے ساڈے پنڈ چ آواز لانا، بالاں پتیسا 5 دا، 10 دا دینا، میرا سینہ ٹھر جاندا ہے۔ او جگا بھرا، میرا دل ہی خوش ہووے آ جے اگر توں وی کوئی کاروبار کر لویں آ تاں۔ میں تاں آہنا ایہو ہے پھیری والا، توں وی کاروبار کر لا، بڑا ایندے چ پرافٹ ہے۔ بالکل توں سچا ہے بیلیا۔ 5000 روپیہ مینوں دے، کوئی 3000 دا سائیکل لے لیساں، 2000 دی نمکو تے پتیسا، میں وی گلیاں ہی ویچساں۔ میرے کول کوئی نہیں باؤ پیسے۔ او یار دے، ہن نال ہی ویکھ بدلیا کھلوتا۔ یار نہ ہوون تے میں کدوں لواں؟ میں کل موٹر سائیکل جڑایا ہے، میرے کول کدوں آئے؟ میں تے مسے آ دیہاڑی لائی، میرے کول 200-250 روپیہ۔ 1000، 1500۔ او یار کوئی نہیں، تیری توں لیس جے ایہہ وگ جا پراں۔ تے مڑ اج توں بعد پنڈ چ آیا، جو اٹھا میں پھوڑا مار کے تیرا سر پاڑ دینا۔ نہ، تینوں میں ہزارے روپیے دتی آواں، مڑ تاں میں تیرا سجن آں تے اتھے لگا وتا، تیرا کلیا ٹھردا ہے، پراں جا۔ جا پراں، اتھے بالاں نوں گندی آ نمکو دینا کھٹے والی۔ میں آونا ہی، مڑ توں کھال لے۔ میں تینوں ویکھ رہیا کدوں۔ او باؤ گلو، تیرے ساہورے تیری کیڈی قدر کردے نیں تے توں کیوں ہر وقت لڑی رکھنا؟ او میرا بھرا، میں وی انہاں دی عزت کرنا جو او میری عزت کریندے نیں تاں۔ آ جیہڑی میری سوانی ہے نا، نال ایمان دے میری سوانی میری عزت دا جنازہ کڈھی کھڑی۔ کی تیرا جنازہ کڈھی کھڑی ہے؟ چبل جیہی نوبت، میں تینوں دسیساں بعد۔ او کجھ رب توں ڈر، کجھ رب توں ڈر۔ او ہی کسے دی دھی ہے۔ او میں کیویں رب توں ڈراں؟ دس، کی آہنا؟ چلو تے سر چ پاڑ۔ سس نوں فون کیتا ہویا، او آمدی پئی، اوہدے نال ایتھے مکا کے چھڈنی، انجاں میں نہیں جاون دینا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چبل جیہی نوبت، میرے کول زبان نہ ماری کر۔ او یار، میں تاں چپ کر کے بہہ گیا، مینوں پتہ تیری زبان دا، توں ایویں بھونکی رکھنا، تینوں سمجھاون دی گل کریے تاں۔ بھونک نہ، چپ کر۔ ہیلو، ہاں، مولا بخش کے؟ بابا، ایتھے ساڈے گھر آوے نا اک واری۔ او یار، رولا تینوں اتھاں ہی آ کے دسنا، ٹینشن نہ لے۔ ٹھیک ہے بابا۔ اے، کیا قصور ہے میری دھی دا؟ اجے قصور ہی کوئی نہیں ہے۔ اوئے میری دھی، اوئے میری بچی۔ چپ کر توں، میں آ گئی ہاں۔ توں صبر کر۔ اتھاں دل کدی رہے؟ چپ کر۔ اے ہر نال ہوندی آئی ہے۔ ہر نال ہوندی آئی۔ اتھوں لا کے نو بھاگ بھاگ، بس۔ کیہڑی گل توں؟ میں اینوں دیونی ہے، اج وی طلاق دیونی ہے، کل وی طلاق دیونی ہے۔ وے بھورے چورے آ، وے نت نت گھر نہیں بندے تے کیڈی میری دھی چنگی ہے، تیرے نال موڈھا جوڑی ودی ہے۔ اے موڈھا نہیں جوڑی کھلی ہے، میرا بڑا نقصان کریندی کھلی ہے۔ کیا کیتا؟ او میں عذاب تے چڑھیا پیا۔ او اتھوں گئی اے بھانڈے دھوون، اتھے پیالی بھن سٹی۔ توں اج دے دور دے وچ پیالی لونی سوکھی ہے؟ اے توں چنگا کوئی نہیں کیتا۔ پیالی دی کیہڑی گل ہے؟ بجن والی ہے، بج گئی۔ تو میری دھی دی فنائی تے کیتی، اے کہیں دی نہیں جمی ہوئی، ایہدا ولی وارث کوئی نہیں۔ جے ولی وارث ہو تے اس کوڑے ترکے نوں لے جاؤ۔ او میری ماں دی نشانی آئی، اوہا پیالی جیہڑی اس بھن چھڈی ہے۔ چبل جیہی نوبت آ۔ تیری ماں کیہڑا پیالی تے مل بھریا آئی؟ او سی تاں کہیں چنگڑ توں لئی آئی مفت تے۔ مڑ میری ماں دے بارے، میری ماں دے بارے گل نہیں کرنی، نہیں تے میں تیری آنتڑاں کڈھ دیساں۔ اٹھی پا۔ اوئے آ لے، غلط ہو گیا جی۔ اوئے آ لے، اوئے، اوئے۔ اٹھ، اٹھ، اٹھ۔ او نی اماں۔ مینوں یا کھلے مارے۔ اوئے اماں، کیوں روندی بنی؟ خیر ہے؟ وے پتر مولا بخش، کائی نہ پچھ۔ میرے جوائی دا جیہڑا نا، او بیڑا غرق ہویا۔ میری دھی نوں مار مار کے اوہدی فنائی کیتی سو تے آ وے۔ اوئے ہوئے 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 ہوئے، صاحب فنائی پٹی۔ ٹشو۔ ادھر بہتر ویکھیں نا، آ روون دھوون نہ اتھے راہ چ لاؤ۔ تیری نونہہ جیہڑی اے، او دینہہ رات گھرے روندی رہندی، توں کٹی رکھنی اے، پتر توں کٹینی، مڑ آپ وی کٹنی اے۔ مینوں ایہہ دس، او کسے دی دھی نہیں اے؟ واقعی تاں۔ ہیں؟ اج تیری دھی کٹیندی اے، نال توں وی ڈف ڈف کردی ونی اے۔ او بندہ ایہہ سمجھے، جیہڑی کسے دی دھی اے نا، او آپ دی دھی اے، تے جیہڑی آپ دی دھی ہووے، او اگلے سمجھدے وے ساڈی دھی اے۔ جے اگر کسے دی دھی دی عزت کریوے، تاں اگلا وی آپ دی دھی دی عزت کردا اے۔ اے مولا بخش، توں میرا عقل جا تے لایا آندا۔ توں ہیں بالاں وانگ، لیکن گل توں بڑی راٹھاں وانگ تے بڑی جیہڑا نا سلجھے ہوئے انساناں آلی کیتی اے۔ واقعی میں آپ غلط ہاں۔ نونہہ نال میں بڑیاں بھیڑیاں کیتیاں تے میری دھی نال وی۔